سبسکرائب کے بٹن پہ کلک کریں، بیل کے آئیکن پہ کلک کیجئے تاکہ ہر نئی ویڈیو کی نوٹیفیکیشن آپ کو مل جائے۔ بیچاری پریشان ہوئی تھی آج نبی دے دین تو ودو جگ تے رسوائی بڑی ایویں گل کہ نہیں یار سرکار دے دین تو آپاں جو پیچھے پیر تلکے نے تے ہٹے ہیں تاں تو یار لا علاج بیماریاں دے شکار بن گئے ہیں، تاں تو گھر گھر لڑائی تے فساد ہے، چھوٹے نو وڈے دا ادب نہیں، وڈے نو چھوٹے دا پیار نہیں، بھرا نو کھادی جاندا ہے، وڈا چھوٹے نال لڑی جاندا ہے، چھوٹا وڈے دا بدتمیز بن گیا ہے، پتر نو باپ دا ادب نہیں، بے ادبی گستاخی لا علاج بیماریاں، گھر گھر فساد لڑائی جھگڑے، بے سکونی کس وجہ نال آ گئی کہ باج نبی دے دین تو ودو جگ تے رسوائی بڑی دشمن تعلیم مصطفیٰ کو ملنی یارو سزا بڑی دشمن تعلیم مصطفیٰ کو ملنی یارو سزا بڑی باج نبی دے دین تو ودو جگ تے رسوائی پڑھ لو باج نبی دے تسی نہ پڑھیا تے میں آدھا گھنٹہ اس شعر تے پورا کر چھڑنا ہے، پڑھ لو ایک باری باج نبی دے دین تو ودو جگ تے رسوائی بڑی سنو یار نبی دے تر گئے ودینے نبی تے مر گئے یار نبی دے تر گئے ودینے نبی تے مر گئے پاویں سر نیوے تے چڑھ گئے وقائم شریعت کر گئے پاویں سر نیزے تے چڑھ گئے قائم شریعت کر گئے آ نبی دے در اتے ورحمت اڑی کدی کھڑی آ نبی دے در اتے ورحمت اڑی کدی کھڑی باج نبی دے تو جی آندھی کڑی میرا خیال ہے باج نبی دے دین تو ودو جگ تے رسوائی بڑی قابل غور ہے تو تھوڑا جا کڑوا لیکن اس شوگر والے مریض نو بڑا فائدے مند ہے توجہ ڈال بول سبحان اللہ غیرت حیا کچھ کر یارا
غیرت حیا کچھ کر یارا ودیو سنی سب سر یارا غیرت حیا کچھ کر یارا دیو سنی سب سر یارا عورت نو رکھ وچ پردے دے و ننگیاں دے ول نہ کھڑ یارا عورت نو رکھ وچ پردے دے و ننگیاں دے ول نہ کھڑ یارا غیرت ایمان دوویں جڑوانے حدیث نبی ہے پڑھی حیا ایمان دوویں جڑوانے حدیث نبی ہے پڑھی باج نبی دے دین تو ودو جگ تے رسوائی بڑی. جڑا میں اگلا مصرع پڑھن لگا نا ایتھے جڑی شرم و حیا والی ہے نا او دی گل نہیں پہ کرنا جڑی اپنی عزت نو آپ رول چھڈیا نا باہر سکولاں کالجاں دے اندر اون دی گل پہ کرنا. توجہ نال بول سبحان اللہ. ویسے سانو مسلمان دی کسی دھی بہن دے نال کوئی دشمنی نہیں. سخت الفاظ اس واسطے استعمال کیتے جاندے نے کہ ہو سکدا ہے کسی دا ضمیر جاگ جاوے. بولو سبحان اللہ, بولو سبحان اللہ. ماں سکولن لیڈی ہووے کدھر غصہ تو نہیں ہو گیا. مسلمان دی نشانی ایمان والے دی او دے پاویں مخالف بھی جاوے گل حق دی ہووے دین دی او اپنا سر آندا پاویں میں گندا لیکن اے دین حق دا جڑا پیغام ہے اے تو سچا ہے نا. وہ اگوں آکڑدا اللہ تعالیٰ دا پاک قرآن کی فرماندا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی. اپنی عورتاں نو گھراں دے اندر سنبھال کے رکھو, دور جہالتاں کو باہر نہ کڈو. اے کی فرما رہے اللہ دا پاک قرآن تے میں قرآن پاک دے تحت ہی لکھا ہے. ادھر ماں سکولن لیڈی ہووے پتر بھی جم دے غلیظ جے شرم و حیا دی پے کر ہووے بیٹے بھی ہوں دے فرید. ماں سکولن لیڈی ہووے پتر بھی جم دی غلیظ جے شرم و حیا دی پے کر ہووے بیٹے بھی ہوں دے فرید. سکول موت تے ٹی وی میں دشمن قرآن دے جری باج نبی دے دین تو میں دو جگ تے رسوائی بڑی. ہن میں جڑا اللہ رسول دے پاک نام لکھ دینا
اللہ کے تے نالیاں تے روڑیاں دے تے سٹیا جندا اللہ سونے دے پاک قرآن تے نام مبارک نو و یار بیلی ترقی تے زور پائی کھڑوتے نے میں پوچھنا کاندی ترقی کیتی ہے خدا رسول دی دشمنی مول لے لی اور سانو بغیر ترقی تو سادے بابے چنگے سن اسی کنڈ کردے سیں قرآن مجید نو تے بابا کھوتی چ ماردا سی پر نام مرادا کچھ حیا کر 14 طبقاں دے بادشاہ نو کنڈ پیا کرنا بولو بولو سبحان اللہ ہے میں گل کہ نہیں کنڈ کرن دی بجائے اس قرآن پاک نو چکے تے نالیاں روڑیاں تے گٹراں تک پہنچا چھڈے یہ ترقی ہے تیری اے دے نال ترقی نہیں یہ بربادی ہے ترقی مسلمان دی جنہ زیادہ ادب والا بندا جاسی اوناں زیادہ ترقی کردا جاسی توجہ نال بولو سبحان اللہ اخبار ہووے اشتہار ہووے میرے والے ویکھو میرے والے اخبار ہووے اشتہار ہووے وجڑا رب رسول دا نام رولے جنوں گلاں چنگیاں پہ لگتے ہیں گج کے بولو سبحان اللہ اخبار ہووے اشتہار ہووے جڑا رب رسول دا نام رولے او ملا ہووے پیر ہووے شیعہ یا اہل حدیث ہووے گستاخ نے او